ایدھرلی سائیڈ تے شغل میلہ وی اپنا چالو ہون لگا۔ تہانوں دکھائیے کی لے کے آئے آں اسیں اج۔ لو جی، ایدھر آ گئی اپنی بوتل تے نمکو تے گلاس۔ آہو، اوہلے بہہ نا، چھاویں بہہ جی۔ ہاں۔ آئی 100 دی تھوڑی ہیگی۔ 100 دی نہیں، 80 دی۔ 100 دی نہیں، آہ 20 دے تے گلاس ہی ہونے 10 دے۔ چل وی چاچا۔ ہاں، لے وی چاچا، بسم اللہ کر۔ کھول۔ کھلی پئی، ایندا کی کھول؟ ہائے ہائے۔ شرما کیوں رہے ہو؟ گلاس وچ وی نمکو پائی ہوئی ہے۔ لو جی، شغل میلہ اپنا جیہڑا نا شروع ہون لگا تے اج دل کیتا کہ بوتل تے نمکو شمکو منگائیے تے کھائیے۔ اچھا، نمکو سپ کڈھ کے دکھا۔ نمکو سپ؟ سپ تاں کوئی نہیں، ایتھے بھونڈی ہے۔ رونق میلہ جناب اپنا شروع ہو گیا۔ اج واہوا میلہ کینسل کر دتا ہے۔ آہو، اج میلہ وی سی پر اوہ وی کینسل کر دتا تے اج شغل میلہ سہی اج۔ لو جی، اسیں تے پی کے اٹھ گئے آں، پر چاچا جیہڑا نا آہندا میں ہمت نہیں ہارنی، میرا ہلے گلاس رہندا۔ برکتاں والے گلاس نیں بھائی، کیوں چاچا؟ چل لگا۔ کیا چاچا؟ ایتھے نہیں ماری دا۔ تنجا چ نہیں مارن دی۔ تھاپی دی آواز نہیں آئی پوری۔ جدوں ماری فیر بندہ ایتھے مارے، ایس تھاں تے، فیر تھاپی دی آواز آندی۔ ہاں جی۔ گڈیاں دا، کاراں دا سانوں مزہ نہیں آؤندا جو مزہ سانوں ٹریکٹر دا آؤندا۔ تے ساڈی جیہڑی جان اوہ ٹریکٹراں چ وسدی بس۔ سانوں شوق پنڈاں والیاں نوں زیادہ تر ٹریکٹر دا آؤندا بس۔ تے ماشاءاللہ گڈی دھوتی ہے، پورا چمکن ڈئی ہے تے نویں سروں میٹر لگن ڈئی ہے۔ تے آہ کی ہویا؟ ٹک لایا ہے؟ ٹک لایا والاں نوں۔ ایں کر ہاں۔ ایدھر کر تے سہی۔ ایہہ نہیں کرنا۔ یار کر سہی۔ السلام علیکم جی، کی حال چال؟ امید کردا تسیں سارے ودھیا ہووگے جی۔ ویلکم اج دے نویں ولاگ چ، اج دی نویں ویڈیو وچ۔ سو اج دی جیہڑی اپنی روٹین ہووگی، اوہ تہاڈے سارے بھراواں نال سانجھی کراں گے۔ سو جڑ کے رہنا تے ولاگ ضرور ویکھنا۔ سو سویر سویر the time آ تے مجھاں چھڈ لئیاں نیں۔ تے سو سویر سویر the time آ تے مجھاں چھڈدے آں تے پانی پونی ڈاؤندے آں، کیونکہ پٹھے پا لئے سی۔ سو موٹر تے ہیگے آں ایس ٹائم تے چلدے آں، چل کے ہن مجھاں کڈھ کے لیائیے، چھپڑے واڑیے تے فیر ایہناں نوں نہوائیے۔ سو جڑ کے رہنا تے ولاگ انجوائے کرنا اج دا۔ ہاں بھائی۔ ہاں۔ لو جی، مجھاں چھڈ لئیاں چھپڑے۔ شیال وی کٹیا، کٹیا، کٹیا۔ لو جی، چھپڑے چل گئیاں نیں ساریاں ای۔ اوہ اک رہ گئی آ، پانی پین ڈئی آ۔ تے ایہنوں وی واڑدے آں چھپڑے۔ تے مڑ کے جیہڑا ایہناں نوں اندر کر دیندے آں۔ تے اس توں بعد جیہڑا فیر ایہناں نوں کڈھاں گے 1 وجے، فیر چارن گے تے نال آپاں پٹھے پاواں گے۔ تے اوہنوں جیہڑا نہا نہو لین، 15-20 منٹ بہاؤندے آں ایہناں نوں تھلے، تاکہ یار ریلیکس ہو جان، ایزی، یعنی کہ گرمی اج بڑی آ، کیونکہ دھپ وی نا واہوا لگی ہوئی آ۔ سو بارش توں بعد تہانوں پتہ حبس پوری بن گئی اے، ساون بھادوں لگا وا، دیسی مہینے جیہڑے ساون بھادروں، ایہدے چ حبس بڑی ہو جاندی آ۔ بارش پوے وی تے فیر وی بڑی حبس ہو جاندی آ۔ تے ویکھو پسینہ آؤن ڈیا۔ تے مجھاں جیہڑیاں نہاندیاں نیں، تے نہا لین، فیر کریے اندر تے ہوواں گے ویہلے۔ تے ملدے آں آپاں 2 وجے۔ اگر اوہدے پہلے دس دیاں، اگر وچ کوئی ایکٹیویٹی کیتی تے کوئی شغل میلہ ہویا تے اوہ وی نال دے نال ریکارڈ ضرور کراں گا۔ لو جی، 2 the time ہو گیا تے سوں سوں کے اٹھ کے آ گئے آں۔ ہن پٹھے پاؤن حویلی آ گئے آں۔ گرمی وی دھوڑو دھوڑ ہیگی آ۔ مجھاں کڈھ لئیاں نیں، پٹھے ہن پانے چل کے۔ لو جی، پٹھے پا کے ہو گئے آں ویہلے تے ہن جیہڑا نا گاواں بنھن لگے آں۔ دھپے چریاں کھلوتیاں نیں، ہن تے ہے چھاواں ای تے ایہناں نوں بنھی ہن پٹھے پا تے نیں۔ اک اک کر کے لے چلیے۔ اکو کر بنھی اندر ای لے چلنے آں، اندر ای بنھدے آں جی۔ چل۔ بند کر دو۔ لو جی، اپنا ٹائم ہو گیا چوائی دا۔ تے آہ دو مجھاں رہ گئیاں، اک اپنی فیورٹ بھوری تے اک اے، ایہہ دو مجھاں رہ گئی۔ اڑے! کی ہویا جی؟ مجھ اے؟ مجھ نوں تیرا وا نا موبائل پسند آ گیا نا، اوہ وی کہندے میری ویڈیو بناؤ۔ اج ای کمدا کیوں پیا اے؟ چل بس کر۔ ہٹی ٹو، پینا ددھ؟ آ جا۔ اج ای وچارا کمبدا ای رہندا۔ کیوں اج؟ اج کمبدا کیوں؟ کیوں؟ موبائل بھارا اے؟ آیا جی۔ حاجی جناب ایس ٹائم پورا کمبدا پیا۔ چلو بس کر۔ تے لو جی، پٹھیاں نوں آ گئے ہاں تے لد وی لئے نیں تے ادھرلی سائیڈ تے شغل میلہ وی اپنا چالو ہون لگا۔ تہانوں دکھائیے کی لے کے آئے ہاں اسیں اج۔ لو جی، ادھر آ گئی اپنی بوتل تے نمکو تے گلاس۔ آہو، اوہلے بہنا، چھاویں بہہ جی۔ ہاں۔ آئی 100 دی تھوڑی ہے۔ 100 دی نہیں، 80 دی۔ 100 دی نہیں، 20 دے تے گلاس ہی ہونے 10 دے۔ چل وی چاچا۔ ہاں، لے وی چاچا، بسم اللہ کر۔ کھول۔ کھلی پئی، ایندا کی کھول؟ ہائے اوئے۔ شرما کیوں رہے ہو؟ گلاس وچ وی نمکو پائی ہوئی اے۔ اے نمکو دوجی لیاندی کر، پاپڑی جیہی نہ لیاندی۔ او یار، آہ بڑی VIP نمکو ہیگی اے جناب، بڑی VIP نمکو اے۔ لو جی، شغل میلہ اپنا جیہڑا نا شروع ہون لگا تے اج دل کیتا کہ بوتل تے نمکو شمکو منگائیے تے کھائیے۔ اجے نمکو ہی سپ کڈھ کے دکھا۔ نمکو سپ؟ سپ تاں کوئی نہیں، ایتھے بھونڈی اے۔ رونق میلہ جناب اپنا شروع ہو گیا۔ اج واہوا جناب کینسل کر دتا اے۔ آہو، اج میلہ وی سی پر اوہ وی کینسل کر دتا تے اج شغل میلہ سہی اج۔ ایہہ سون بہادر ویسے سیلاب چڑھ جاندی اے۔ چاچا، واہوا دناں بعد ہی ہوئے، ہاں؟ میرا خیال اے کنکاں توں بعد اج ہی کرن لگے، کہ نہیں؟ نہیں، دو تن وار بعد وچ وی کر لیا۔ آہو، ایہہ کنکاں چ پورا سواد آیا۔ میرے کول ہلے ویڈیو پئی ہوئی اے۔ نہیں آیا سواد۔ لو جی، اسیں تاں پی کے اٹھ گئے آں، پر چاچا جیہڑا نا آہندا میں ہمت نہیں ہارنی۔ میرا ہلے گلاس رہندا، برکتاں والے گلاس نیں بھائی۔ کیوں چاچا؟ چل لگا۔ کیا چاچا؟ ایتھے نہیں ماری دا۔ تینوں جاچ نہیں مارن دی۔ تھاپی دی آواز نہیں آئی پوری۔ جدوں ماری فیر بندہ ایتھے مارے ایس تھاں تے، فیر تھاپی دی آواز آندی۔ ہاں جی۔ اگلے نوں وی پتہ لگے وی کسے ماری اے۔ لو جی بس دو سائیڈاں ہو گئیاں، دو ہور رہ گئیاں، لد کے چلیے ڈیرے تے۔ لو جی، پٹھے وڈھ کے ہو گئے ویہلے۔ چاچا چلا دانے لے کے، پیہون چلا آٹا، لدے گئے نیں پٹھے تے چلیے ڈیرے تے۔ چل کے ہن کوئی ساہ لینے آں۔ سورج تے بتھیرا دن پیا ہویا۔ سو چلدے آں ڈیرے تے، چل کے ہن ساہ سو لے کے تے پٹھے پاؤنے تے ہوواں گے ویہلے، نہاواں دھوواں گے۔ گرمی بڑی اج تاں، اخیر دی گرمی ہوئی پئی اج۔ لو جی، گڈی پارتی آ ڈیرے نوں۔ اج دھوتی اے چھوٹے بھرا نے تے ماشاءاللہ پوری لشکن ڈئی اے۔ تے ڈیرے تے پہنچ چلے آں۔ میں کہیا چلو، اک ریڑھی تے بیٹھا ہویا شار تے بڑا نظارہ آن ڈیا پورا، پورا سواد۔ پچھے ویو چیک کرو تسی۔ سورج وی غروب ہون والا۔ تے ادھر چل ٹھیک اے، میں لے جانا، چلو۔ لو جی، ٹریکٹر چلاؤن دی واری میری آ گئی، کیونکہ چھوٹا بھرا جیہڑا نا، اوہ گیا تے دیکھ سکدے او، اوہ پانی ویکھن گیا۔ تے مینوں کہہ گیا کہ توں جا لے کے جا ٹریکٹر، میں پانی ویکھ کے آؤنا۔ سو گڈی اج واہوا دناں بعد ہی چلاؤنے آں۔ باقی جو گڈی دا مزہ آندا نا۔ گڈیاں دا، کاراں دا سانوں مزہ نہیں آؤندا جو مزہ سانوں ٹریکٹر دا آؤندا۔ تے ساڈی جیہڑی جان اوہ ٹریکٹراں چ وسدی بس۔ سانوں شوق پنڈاں والیاں نوں زیادہ تر ٹریکٹر دا ہوندا بس۔ تے ماشاءاللہ گڈی دھوتی اے، پورا چمکن ڈئی اے تے نویں سروں میٹر لگن ڈئی اے۔ سو ڈیرے تے پہنچ چلے آں۔ تے چل کے ہن پٹھے پانے، اونے چر بھرا ہونی آ جاندے نیں۔ چاچا گیا وا پنڈ، اوہ آ جاندا تے آپاں جیہڑا نا اوہ پٹھے پاؤندے جا۔ لؤ جی، مجھاں چھڈ لئیاں نیں پانی واسطے تے چاچے ہونی وی لے آئے نیں ٹریکٹر آپدا، پٹھے لد کے لے آئے نیں۔ شاباش، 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 چھو، چھ، چھ، چھ۔ ٹریکٹر توں پہلے پہلے پی لو پانی گاں۔ چھو، چھ۔ وڑو، وڑو وچ، چلو منٹ مارو، منٹ مارو، منٹ مارو، منٹ مارو۔ چھو، چھ۔ ایہہ ویکھو جناب، اگے کھلو کے جاندے۔ واہ۔ کی اے ٹیٹو؟ ہاں۔ ہیں؟ اور ہاں، منٹ مار۔ منٹ مار، ویڈیو بنائیے، منٹ مار۔ پچھاں نوں آ، پچھاں نوں۔ منٹ مار، آ ویڈیو بنائیے۔ آ تیری خیر، آ جا، آ جا، آ جا وی منڈیا، آ جا۔ آ جا پچھاں نوں، ویڈیو بنائیے، منٹ مار۔ میری نا آیا کہ ویڈیو بنا۔ واہ اے پٹھے۔ چل۔ کیوں؟ تے آہ کی ہویا؟ ٹک لایا اے؟ ہاں؟ ٹک لایا والاں نوں۔ ہاں۔ ایں کر ہاں۔ ایدھر کر تے سہی۔ ایہہ نہیں کرنا۔ یار کر سہی۔ ایہنے لایا ٹک، اینوں کر، پرلی سائیڈ تے اینوں کر ہاں۔ ایہہ کیہنے لایا یار؟ توں۔ نہیں، میں لایا۔ چل اورے آ فیر، ویڈیو تے بنا۔ لے ویکھ تے لیا اسی، آ جا۔ منٹ مار، تیرا ٹک مشہور کراواں، اینوں کر۔ ون سائیڈ دکھا ہاں۔ آ، کچھ نہیں ہوندا، آ تے گیا اگے ویڈیو جے۔ چل وکھا ٹک اینوں۔ او۔ چل۔ لؤ جی، مجھاں پہنچ گئیاں اندر۔ اندر کھاندیاں نیں پٹھے تے جنا کھلا پھرنا، کھلا پھرن گیاں تے چل ماحول، اندر کھلیاں ہواواں چ۔ سو ولاگ دا ایتھے کردے آں، امید کردا ویڈیو تہانوں اج دی چنگی لگی ہوئے گی۔ جے چنگی لگی ہووے تے چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر دیو لائک۔ آپاں ملدے کل اک نویں ولاگ چ۔